حجر اسود کس سوال کیتا حجر اسود کس سوال کیتا تیرا رنگ کیوں نہ کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینو سارا جگ چومن والا ہے حجر اسود کو جواب دیتا میری شان تے سب تو اعلی ہے مینوں ساری دنیا دا چمنی مینوں چم گیا کمری والا پھر میں کیوں نے پیار تو بندہ کہتا جاؤں تو قبول کر فیصلہ قرآن دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہو گئی میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا عرشات رب نے معراج کرایا عرشات رب نے معراج کرایا کل نبیوں گلو شان بتایا سانی کوئی نہیں دے میرے مصطفیٰ دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا عمر دیا قسمہ خدا آپ کھاوے عمر دیا قسمہ خدا آپ کھاوے انگلی پیاری جہاں اٹھ جاوے انگلی پیاری جہاں اٹھ جاوے ٹوٹے ہو جاتا چلے آسمان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا گھراں تے مکڑی بنا لیندی جلائے گھراں تے مکڑی بنا لیندی جلائے گھراں تے مکڑی بنا لیندی جلائے خود رب سونا ہو جاندہ رکھوالائے مل پہ آئے صدیق دے ایمان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا کوئی ہو نہیں میرے نبی دی شان دا